ہاں جی بھائی۔ او راوے نا، ہالے تک کوئی نہیں پائے گٹوے تکلے؟ بالا، گلے آن اجے، تائیں تے میں کونی پائے۔ او را پانی the glass دے۔ دینی آں بھائی۔ جی بھائی۔ پانی منگیا تیرے کول، پانی the glass دے۔ آ ویکھو بھائی۔ اے کپڑے ہکو جیہے پے کر، پہنچا اتار ٹنگے ہوئے۔ او میں گٹو اچ پاواں ہم تکلے تے میں ایتھوں انج کنجی شلوار توں، میں کہیا دھمی پیساں۔ کوئی غیر بندہ وی آ جاندا، کوئی اواڈھی گواڈھی آ جاندا، او کی آکھسن کہ بھئی تیری بھین ایہو جئی۔ تے میں کیہو جئی آں؟ او سر تے اتلا کرو، اسی عزت والے لوگ ہیں، ساڈے پیو دا ناں ہا اس تھیں وچ۔ الا بھائی، میں نا نادیہ ول جاندی پئی آں تے میں اودوں ہنے آئی۔ سمرن او، میں تینوں اگلے دن وی آکھیا، مینوں بندے گلاں کریندے نیں، توں باہر نہیں جاونا۔ تیرے جو بیلی دی شامی دھی دی سالگرہ ہے، میں اوہدے کول اک سوہنا جیہا سوٹ لے کے آونا۔ میرے کول کونی او سوٹ، جیہڑے سوٹ ہن میں سارے پا لئے ہوئے، میں ہن انہاں چ کونی کپڑے پاواں۔ او میں مال نوں پٹھے پاونے نالی تک، او توں تے جاونا تے توں کوئی گھنٹہ باہر جانا۔ نہیں، میں گھنٹہ باہندی، میں صرف 10 منٹاں دے وچ او نہ آئی۔ منہ دھیانے جاونا ای تے منہ دھیانے واپس آونا ای۔ آون دی کریں۔ منہ اتھاں ہی نہ رکھی جاواں۔ اگے منہ دھیانے، اگے کی میں منہ کدے لے کے جانی آں؟ ویہدے دے ویہدے جانی آں میں۔ او کرماں والیے، میں تینوں مت دینا، قوت نہیں دیندا۔ میری تینوں کاوڑ لگدی ہے نا، تے میں تینوں نہ سمجھیساں۔ نہیں بھالا، میں 10 منٹاں دے وچ آ۔ اے ہن کیہڑی گل ہے بھالا؟ ناراض ہو گیا ہے؟ آکھیا نہیں منہ دھیانے جاساں، منہ دھیانے آساں، 10 منٹاں دے وچ واپس آ جاساں۔ اچھا، جا تے آون دی کریں۔ پانی دے آن دیواں مڑ؟ میں پی لینا۔ روٹی پئی ہوئی ہے؟ ہاں، پکی پئی ہے روٹی۔ جا۔ سہیلی اے، نادیہ مڑ سن لے کھادا۔ کیہڑی گل ہوندی ہے، نادیہ ول پئی جانی ہے، نادیہ ول پئی جانی ہے۔ اللہ معاف کرے، اک گرمی سر بندے دا پھدیا ہویا ہے، اک اس گھر والے میرا سر جیہڑا ہے نا، پھد کے تے پتہ نہیں کتھے سٹیا ہویا اس۔ دماغ خراب کیتا ہویا اس بندے۔ اینوں میں اگلے دن وی آکھیا بھئی گھر ٹک گیا کر، او آئے بیلیاں دا چکا چھڈ دے تے بیلیاں دا خیال ذہن وچوں کڈھ چا، پر نہیں، میری نہیں سندا میرا گھر والا۔ ایدوں کھڈاں ویکھ ساڈے گھر وچ پئیاں بڑیاں۔ توبہ ہے، توبہ ہے۔ اللہ۔ کی گل ہے، خیر تاں ہے؟ شکر ہے جی، بسم اللہ، آ گئے ہو جی؟ نہ، اپنا گھر آیا، میں کدی بیلے چ آیا ودا؟ نہیں، ست بسم اللہ، جی آیاں نوں، شکر ہے تھانوں وی گھر دا راہ لبھ گیا۔ تو ہل تاں نوں گئی؟ ہلا۔ تے کدھاں نال گلاں کریندی، میں تاں ہن آیا گھر۔ پاگل ہو گئی ہاں۔ ایویں ہی لگدا ہے۔ مینٹل ہو گئی ہاں میں۔ اچھا، ہویا کی، کیوں کھپدی پئی؟ ہلا توں مینوں ایہہ دس۔ اچھا، پچھ۔ توں جو بیلیاں نال 24-24 گھنٹے پھیرا ٹورے تے رہندا ہے، تیری مہربانی تے گھر دا کوئی کم شم کرا لویے۔ کھڈاں ویکھ بڑیاں پئیاں ساڈے گھر اچ، تے اک دولی وی ڈھٹھی پئی ہے۔ ایتھے میں تینوں آکھیا میں چولہا بناونا ہے، پر توں بندہ میری نوں مندا۔ بہوں تنگ آں میں تیتھوں۔ اچھا، توں میتھوں تنگ ہے؟ ایہہ میں دس، حوصلہ کرے نا۔ بے پکا گھر توں تھیں والا چھڈ کے ایتھے ڈھاری تے تینوں آون دا کیہڑا شوق لگ گیا؟ میتھوں تاں نہیں شہر اچ رویندا۔ کئی رناں ہوندیاں نیں، او آہندیاں نیں، اساں تھیں اچ نہیں رہنا، اساں تاں شہر اچ رہنا۔ اے صرف 10 دن پچھے جے تو مچھی دا گوہا ویکھنا نا، تو آکھنا منی تو سچا ہے، میں تو اوتھے ٹھیک ہاں۔ اے ضرور لکھ سوا گول کرنی ہے۔ توں لکھ تیرا ہوندا ہے، سوا ہوندا ہے، تیرا 2 لکھ ہوندا ہے، تیری مہربانی مینوں ایندی سیٹنگ کرا دے۔ چلو کائی نہ پریشان ہو، اج میں کرنا وہ حق نواز کبھار نال گل۔ او اک کندھ وی تینوں پا دیندا ہے، چولہا وی لا دیندا ہے، جیڑا جیڑا تیرا کم ہے سارا کر۔ ہک کدھا نال جے رکھاں نال گلاں نہ کیتے کر، ویکھن آلا آکھنا بھئی نادیہ پاگل ہو گئی۔ بھلا ہووے تیرا، جس بندے پاگل کر چھڈیا ہے، کیونکہ توں میری سننی نہیں تے میں مڑ پاگلاں دے لیکھے۔ ہور ہن میں کیویں کراں؟ میں کبھار تینوں آکھیا سد دینا، کندھ تینوں بنوا دینا، چولہا بنوا دینا، ایتھے تو ٹائل لواونی، جیڑا تو کرنا سارا، او پاگل بنو تینوں۔ تو تاں آپ کھپدی وی نہیں، جتھے کہیں سوانی ٹکر جاوے، اوہدے نال گھنٹہ گھنٹہ تیری بحث نہیں مکدی۔ میں آ تے میں آؤ تے میرا سائیں ایئں کریندا، ایئں کریندا، ایدے وگ، میں کدے وگ، میں پاگل۔ رناں دا کم کیڑا ہوندا ہے؟ ہن رناں نال تے میں دکھ سکھ کرنا ہی ہے۔ جدوں او مینوں اپنے جے گھر والے دے بارے چ گلاں کردیاں تے میں وی اپنے گھر والے دے بارے چ انہاں نال گل بات کر لیندی ہاں۔ ایندے چ کیڑی وڈی گل ہے؟ چلو، اگاں توں میں نہیں، نہ کدھاں نال گل کردی ہاں، نہ رکھاں نال گل کردی ہاں، تے نہ اپنے آپ نال کردی ہاں، ڈائریکٹ تیرے نال کرساں۔ چلو ٹھیک ہے، اللہ سوہنے دا حکم ہے، تک دمی ہے، اسی گیا حق نواز مستری، تو تینوں کندھ وی بنا دیسی۔ تے ہن کدے؟ مینوں اج جمشید دا بل تارنا تے اللہ کرے تیرے سارے بیلی مر جاون۔ چلو جی۔ موت سدے انہاں نوں۔ ہن جے کسے کیڑے دے بندہ کم آ جاوے تے او دعائیں دیسن، اوندے بال دعائیں دیسن، تینوں وی چاہیدا بھئی دعا سانوں کوئی نہ دیوے۔ ہلا ٹھیک ہے، جا، میں تے کپڑے چا کے موٹر تے جاؤں گا، میری انتظار نہ کریں، ہن میں وی اپنی مرضی نال ہی ہوساں۔ ہن ڈھیر سارا ہو گیا۔ چلو 5 منٹ ہور دینے آں، نہ آئی تے مڑ میں ساری زندگی نہ منہ نہیں لانا۔ میں ویہلا یار۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کی بنے؟ کاوڑیا کاوڑیا کیوں کھلا ہے؟ تے میں تیرے پیو دا ملازم ہاں بھئی ہن میں تیرا ویٹ کردا رہواں؟ تینوں پتہ تے ہے میرا بھرا گھر کوئی نہ، اس گھر آونا تے میں تے تاں تیرے ال آنا وی، میں نادیہ دا بہانہ کر کے آئی ہاں۔ اور میں روٹی دے کے میں کہیا توں اندر بہو، میں نادیہ کولوں کپڑے لئی آواں۔ تے مڑ بھرا نوں رکھ لا، یا پیار رکھ لا یا بھرا رکھ لا۔ ہن بھرا نوں میں کیویں میں چھڈاں؟ علی توں پاگل تے نہیں؟ میں نال نال اچھا، میں پاگل ہاں الٹا، جیہڑا سارے کم دھندے چھڈ کے، ساتھے وی بھیناں بھرا ہن، ساڈے تے وی ماں پیو ہے، اسی وی کم دھندے والے بندے ہاں۔ اتھے میں پاگل ہاں جیہڑا کھلو ہاں، 2 گھنٹے ہو گئے ویٹ کردا۔ ہلا، سارا رولا مکینے۔ توں اپنے گھر گل کر، میرے بھرا نال آ کے گل کر تے شادی ہو جاوے۔ میں کیویں آ کے گل کراں؟ اپنے گھر گل کر، اپنی ماں بہن نال گل کر، یا پیو نال گل کر، او آ کے رشتہ منگے۔ توں اپنے بھرا نوں مطمئن کر، میں اپنے گھر دے نوں مطمئن کر لیا۔ میرے گھر دے وچ کوئی گل نہیں کردا۔ میں نہیں گل کر سکدی اپنے بھرا نال۔ میرے بھرا تے مینوں باہر ٹوک کے دریا وچ سٹ چھڈنا ہے۔ میری لبھنیاں بوٹیاں وی کوئی نہیں۔ تے مڑ ایڈا ڈر ہی تے مڑ چھڈ دے مینوں۔ کیوں میں تینوں چھڈاں؟ مینوں چھڈ دے، مڑ یا بھرا چھڈ دے یا مینوں چھڈ دے۔ میرا تاں ڈر کوئی نہیں، جیہڑا اتھے 2 گھنٹے ہو گئے پاگل ہاں جیہڑا ویٹ کردا پیا نا۔ علی، توں تاں میں سولی اتے ٹنگ چھڈیا، یا بھرا رکھ یا میں رکھ۔ ہک شے رکھنی ہے، مڑ توں بھرا دا ڈر ہی، میرا تاں ڈر ہی کوئی نہیں، جیہڑا اتھے پاگل 2 گھنٹے ہو گئے ویٹ کردا پیا۔ علی، اگاں نہیں ہوندا، میں او روٹی دتی ہے تے بس تھوڑا ٹائم لگ گیا، فون وی میں فون سندی پئی ہاں، توں آ گیا جس ٹائم میں تینوں آہدی پئی ہاں، اوتھے کھلو میں آ گیا۔ شکر کر میرے بھرا نوں فون دا پتہ نہیں لگا، جے لگا ہوندا اس ٹائم میں تیرے کول کوئی نہ کھلیا ہونا۔ ہلا ہن ناراضگی ختم کر، تھوڑا ہس کے تاں وکھا۔ ہس نا۔ اے تاں 2 منٹ دا ہاسا ہونا ہے بس۔ توں اتھے آنی ہے، 2 منٹ ہسایا تے مڑ۔ نہیں، ہن نہیں انج کردی۔ میں اپنے بھرا نال کسے کی گل کردی، پر ہمت نہیں پوندی بھرا نال گل کرن کا۔ اے تے ہمت پانی پوندی ہے، یا پیار کرو نا، جے پیار کرو تے مڑ ہمت تے چاہیدی ہوندی پیار وچ۔ تینوں میرے نال سچا پیار ہے؟ نہیں پاگل ہاں، 2 گھنٹے ہو گئے ویٹ کردا میں۔ پیار نہ ہوندا تے میں اتھے کی کرنا ویٹ کر کے؟ جے اپنا سارا کچھ چھڈ کے تیرے نال ٹراں، توں میں چھوڑسیں تے نا؟ اے اپنا دل توں پچھ لے بھئی تیرا دل مندا ہے میں تینوں چھڈ دیساں؟ نہیں، میرا دل نہیں مندا کہ توں مینوں چھوڑسیں۔ تے فیر اے سوال جواب میرے نال کرنے بندے نے تیرے؟ نہیں بندے تے نہیں، ویسے پچھیا۔ تسی اگلا کرو جناب، او مسکے نہ لاؤ زیادہ، تسی اگلا کرو، میں نہیں چھڈدا تینوں، ساری زندگی نہیں چھڈدا۔ چاچا آپ گا آندا پیا، میں نکلدی پئی، ٹھیک ہے؟ چاچے نے وی، ایندی بلادری گندی جئی ہے، مینوں تے لگدا ہے۔ ہیلو۔ او یار، آمدا میں 10 منٹ تک، 1 منٹ، میں کہا میں گھر بندہ کوئی نہیں۔ السلام علیکم جی چاچا ککو۔ وعلیکم السلام۔ بیٹھے ہو جی؟ ہاں۔ میں آمدا پیا بابو، آمدا پیا، بس ایویں 10 منٹ انتظار کر۔ کی حال ہے جی؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو جی؟ سمرن کدے جی؟ سمرن نادیہ ال نہیں گئی ہوئی؟ نادیہ ال تاں کوئی نہیں جی۔ بے وقوف نہیں پتہ۔ با میں بے وقوف ہاں، میں جیہڑا گھروں ہوندا پیا گیا۔ او وڈیاں نال مذاق میرا پتر نہیں کریندے۔ چاچا، میں تینوں پیا آہنا، ساڈے گھر کوئی نہیں، توں ساڈا وڈیرا ہے، تیرے نال مذاق کیوں کرنا ہے؟ ساڈے گھر گئی کوئی نادیہ، میں ادھر گھلیا گیا، بس سمرن کوئی کم آئی گیا۔ مینوں تاں او آکھ کے گئی ہے بھئی میں نادیہ ال پئی جانی ہاں۔ او چاچا، لاندی ہے تینوں بہانے۔ فراڈ تیرے نال کردی ہے گئی۔ بہانہ نادیہ دے لا کے علی جٹ نہیں چھور۔ ہن میں ڈیلی ویندا اوندے نال۔ چپ! بے غیرتا۔ چاچا، تیرے تمیز ہی کوئی نہیں، میری بہن تے الزام لینا۔ چاچا، کڑے کے نہ بول، آ پروف ویکھ۔ توں میرے نال ہی اوکھا ہوندا پیا ہیں۔ آ ویکھ، آ کی ہے؟ آ ویکھیں نا۔ اوکھا توں ہوندا پیا میرے تے۔ آ کوڑا، ہن میں کوڑا؟ اچھا، گھر بھاگ گیا۔ ہن سمجھا لوے، اج توں بعد ساڈے گھر نہ آوے، ساڈی بہن نوں وی خراب کرنا نے۔ بس ٹھیک ہے۔ مہربانی کریا۔ واہ سمرن واہ، میرا ماں پیو آ گیا مردی باقی، میں جھڑکی نہیں تے توں بھرا دی پگ پیراں چ رولی ودی۔ آ لاج گھر۔ میں تیرا سر ہی لاہ چھڑنا۔ کی ہویا بھالا، کیوں روندا پیا ایں؟ کوئی پریشانی ہے، مینوں دس دو۔ آ گئی؟ جی بھائی۔ نادیہ تینوں بنھ لیا گھر؟ نہیں، اس چاہ پکائی، او چاہ پکاون تے ڈھیر لگ گئی، اس آکھیا چاہ پی کے جاویں، چاہ پی کے مڑ میں آئی ہاں۔ سدھی گل دس، گئی کدے ایں توں؟ بھائی، میں تینوں دس کے گئی ہاں کہ میں نادیہ ول جاندی پئی ہاں تے میں نادیہ ول ہی گئی ہاں۔ ایہہ دس، ممے جٹ کی بکین تھلے کی کریندی پئی ایں؟ تے میرا اوہدے کی کم ہے ممے جٹ دی؟ اوئے علی جٹ نال توں کی کرن گئی ایں؟ دس کھاں پہلے۔ بھائی، میرا اوہدے نال کوئی مطلب کوئی نہیں تے چھڈ دے ایتھوں۔ وڈے بھرا دے اگے بکواس کرینی ایں، جھوٹ بولیندی پئی ایں۔ توں بھائی کی، توں اگر اپنی اکھیں نال ویکھیا ہے کہ میں اوہدے نال کھلی ہاں؟ کیا تینوں آکھیا ہے آ کے؟ کیا تینوں چغلی چائی ہے؟ مینوں شعیب آ کے، نادیہ دے بھرا ویڈیو وکھائی ہے۔ اگر تینوں پروف مل گیا ہے نا، او تے اوہدے نال کھلوتیا، میں علی نال ہی شادی کرنی۔ بکواس کردی ایں توں، ہیں؟ میں تیرے ٹوٹے کر چھڑنے۔ کر چھڈ ٹوٹے میرے، مینوں اتنے ٹوٹے کر کے مینوں مار چھڈ، پر میری ایہو ضد ہے کہ میں علی نال ہی شادی کرنی ہے۔ اندر جا، بکواس کریندی پئی ایں۔ میں اپنی برادری دی شادی کوئی نہیں کرنی، جے نال توں گل کیتی ہوئی ہے نا پکی، میں اس نشئی نال شادی کوئی نہیں کرنی۔ او نشئی نال میری شادی کر کے میری زندگی گل کرو اے، میں اپنی زندگی گل ذری وی نہیں ہوون دینی۔ میرے سر تے پگ اے، میرا پیو مینوں پگ بنھا گیا، تینوں نہیں۔ اندر جا، میں تیری شادی حسین نال کرنی۔ کوئی نہیں کرنی، پیار کرنا کوئی گناہ کوئی نہیں۔ اندر جا، میں تیرے سر لاہ چھڈاں۔ لاہ چھڈ میرا سر۔ بھونکدی ایں توں۔ ویکھ لویں، میں علی نال ہی شادی کرنی، اے میں تینوں دس چھوڑاں۔ میں ویکھ لیساں توں کیڈی کاہ ماری بندی ایں۔ میں شادی تیری کرنی تے حسین نال ہی کرنی اے۔ کوئی نہیں، میں اس کوڑے کمینے نال کرنی، چوہے نال، جیہڑا ملویڑ لئی ودا۔ میں مال نوں پٹھے پا کے پیاؤنا تے گھروں باہر نہ بھجاویں۔ جا اگاں ویکھ، شیبی ترٹ مویا نہ ہووے تاں آ کے مڑ پروف وکھا کے گیا ہے۔ اینوں کیہڑی لوڑ آ پروف وکھاون دی؟ ہن نادیہ نوں میں جا کے آہنی کہ شیبی تیرے بھرا ساری رڑیاں کڈھیاں نیں میریاں۔ چلو، تندوری دے تاں کم اوکھے نیں نا۔ تندوری تا کے تے بندہ سوہنیاں روٹیاں تے لا کے کھاسی۔ ویلے خیراں دے گیس تے۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ کیڈی سوہنی پئی لگدی ایں۔ وے ڈھاندا ودا نشئی آ۔ نہیں۔ نشہ تے نوں پیتا ہویا؟ گیس چھڈ کے، لکڑی چھڈ کے، ہن کیڈی سوہنی پئی لگدی، ٹانڈے چگدی ودی۔ اللہ تے مڑ کی ہے؟ ہن سارے بیلی میرے ویکھسن، بھئی آ منی دی سوانی نے تے جناب ٹانڈے چگدی ودی۔ کوئی نہیں مینوں مہنا، اے آ تندوری واسطے میں ٹانڈے کٹھے پئی کردی آں کہ چلو کٹھے کر کے اوتھے رکھ لیساں۔ سوہنی تندوری تائی تے روٹیاں لا کے کھادی۔ اس دھپ دے وچ ٹانڈے چگدی، کیڈی سوہنی پئی لگدی۔ اللہ خیر ہے۔ او مینٹل ہی ہو گئی ہے توں، میں کوڑا کوئی نہیں، ہل گئی۔ اللہ تے مڑ میرا علاج کروا۔ اللہ لگی رہو، مڑ مینوں کیہڑا آپ کریندی ودی ہے۔ اللہ آپ کریندی ودی ہے۔ توں مینوں آیا مہنے دیون ایتھے۔ اے ایتھے کی کریندی پئی نادیہ؟ نی میری بہن، او آ ٹانڈے پین فالتو، تے میں آکھیا چلو نا کٹھے کر کے نا تے رکھدی جا۔ کم ہوسن بالن دے میری بہن، اگاں سردی آ جاونی ہے۔ اور میری گل سنے نا، تیرے نال میں گل کرن آئی ہاں۔ ہتھ پھد کے گل کرنی؟ تے کی تیرا ہتھ نہیں پھد سکدی؟ پھد سکدی آں، لا حکم کر۔ تیرے بھرا نا میرے تے بہوں ظلم کیتا ہے۔ او نہ میتھوں ٹل جاوے۔ کی تیرے بھرا ظلم کیتا ہے؟ ایدے آویں نا، ایتھے آویں نا، ایتھے آ۔ کی ظلم کیتا ہے؟ تینوں پتہ تے ہے کہ میں علی نال پیار کردی ہاں۔ ہاں، تے مینوں پتہ ہے، توں مینوں دسیا ہویا ہے، بلکہ میں اس چھوہر نوں ملی وی ہوئی ہاں۔ میں تے او کھلیا سے، تیرے بھرا ویڈیو بنا کے میرے بھرا نوں جا کے وکھائی۔ آ ویکھ، آ دوویں کھلے ہوئے نیں۔ میرے بھرا او کار کیتی میرے نال، مینوں ماریا وی سو، دھکے ٹھڈے وی دتے سو، آکھن میں اپنے گھرے نا رشتہ داراں نال گل تے ٹھو پڑنی نا۔ اچھا، اس بھیڑا کیتا ہے سمرن، او بال ہے، تینوں پتہ ہوندا ذہن بالاں والا ہے۔ اوندے نال میں آپے گل کر لیساں، توں پریشان نہ ہو۔ تے کی چوکھا تے نہیں سو ماریا تیرے بھرا تینوں؟ ڈاڈھا مار لیا اس سو۔ ہلا پریشان نہ ہو، سٹاں سٹاں زیادہ تے نہیں؟ کوئی نہیں، ایتھے سوٹی ماری سو، ایتھے سوٹی۔ جدوں بندہ پیار کریندا ہے نا، پیار مگر جھلنیاں وی پوندیاں نے۔ خیر ہے۔ جھل لیساں، لیکن تیرے بھرا دا اے حق نہ بندا کہ میرے بھرا نوں جا کے تسلیاں دے کے آونے کہ آ ویکھ تیری بہن اودے کول کھلی ہے۔ بھلا اینج دی گل کردے بندہ چنگا لگدا ہے؟ نہیں چنگا لگدا۔ میں اوندے نال گل کرساں۔ تے او ہن تاں ودا کوئی نہیں۔ میرے گھر گئی آ نا؟ گئی آں، مگر توں لبھی کونی تے میں این ٹردی جاندی آں، میں کہ پتہ نہیں ہلا اس مینوں ٹانڈے چواون آونا ہے۔ ہاں۔ میں اوندے نال آپے گل کر لیساں، اوندی تے اج میں خبر لیندی آں۔ دوبارہ اوہنوں آکھیں کہ جے ملے تے اوہنوں آکھیں چاچا، میرا بھرا جو وی ہے، ایہہ جھوٹ ہے سارا کجھ۔ ہلا ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہنوں آکھیں کیویں اوہنوں مناوے کہ جھوٹ نہیں، تے میرا بھرا تے میرے تے گل لاون کان آ گیا ہویا کہ میں تینوں مارنا ہی۔ توں تاں آہندی پئی ہے میں علی نال شادی کروں ہاں، میں بھرا نوں منائی ودی ہاں، یہ ہے، وہ ہے۔ او آہدا میں بلادری توں باہر کرنی کوئی نہیں۔ تہاڈی بلادری کسے کم دی ہے؟ او تاں مڑ وی اگلا جٹاں دا چھوہر ہے، سوہنا سنکھا وی ہے۔ توں تے او کھلوتے ہو، تہاڈی جوڑی بہوں سوہنی لگدی ہے۔ میں کرنا وی نہیں چاہندی اپنی بلادری نال شادی۔ ہاں، میں جو وی کرنا پیا نا، شادی تے میں علی نال ہی کرنی۔ بلادری توں نا ہتھ دھو جا، میں تاں آہندی ہاں۔ بلادری اچ کوئی نوں فائدہ۔ میں جو وی کرنا پیا نا، شادی میں علی نال ہی کرنی، تے میں کر کے وی۔ ہلا ٹھیک ہے، میں ٹانڈے چک کے گھر جانا، یا او ٹانڈے چواون آیا تے میں اوندے نال گل کرساں، پریشان نہ ہو۔ جا وے شیبی، اے توں کی چا رڑی کڈھی، شودے نوں کٹوا چھڈیا ای۔ میرا بھرا وی نا کملا ہی ہے اک نمبر دا۔ ہن میں پہلے جاندی ہاں گھر، پہلے اوندی خبر لیندی ہاں، آ کے ٹانڈے مڑ اسے کول کٹھے کرویساں تے اسے کول چویساں۔ گونگیا، اے توں مینوں دس، اتھے کی کردا کھلوتا ہے؟ آ کھرلی صاف کردا۔ اچھا، کھرلی صاف پیا کردا ہے۔ تے او جیہڑی شودی دا بتھاڑ کٹوایا ای، اس تے کی لانا آیا؟ او تاں اگوں ہے ہی انج دی۔ ہلا، او انج دی ہے تے توں؟ او نہ کیتے کرے بھیڑے کم۔ تے تینوں کیہڑی تکلیف ہے؟ میں اس توں کیتا ہے کہ تہانوں پتہ ہے کہ ساڈا کیہڑا بھنویا ہے، بھائی منی۔ او تہانوں پتہ کیڈا ڈاڈھا ہے گیا۔ ہلا، او ڈاڈھا جو ہے، میں جدوں ایہو جہی حرکت کرنی ہی نہیں، تے اس اپنا ڈاڈھا پن وکھاونا کدے ہے؟ اس وکھاونا، سہیلی تے تیری ہے نا۔ سہیلی میری ہے، اگے او میرے گھر آمدی آ، ہن اگلے دن اونوں میں آپ منع کر چھڈیا بھئی میں تیرے ال آمدی رہساں، توں میرے ال نہ آویں، کیونکہ میرا گھر والا بہوں سخت ہے۔ تے توں جا کے اوندے بھرا نوں ویڈیو چا وکھائی۔ کدی تاں تیرا علی وی بیلی آ نا۔ بیلی آ ہی گیا۔ مڑ اگاں توں ایہو جہی میرا پتر حرکت نہیں کرنی۔ سمجھ آ گئی گل دی؟ چلو۔ اوندا اپنا کردار ہے، او علی نال کھلووے، کسے ہور نال کھلووے، تینوں کی رولا ہے؟ ہن میں روز ویندا ساں اتھے۔ ہلا ویندا ہے، اوندا بھرا ہے نا، پنجاں تے 50 جیڈا ہک ہے، او آپے روک لیسی اونوں، کیونکہ بہن اس دی ہے۔ تے سانوں کوئی نہیں لڑائیاں مول لون دی لوڑ۔ او میرے ال آئی ہے الامہ لے کے کہ تیرے بھرا آیا چن چڑھے، تے تاں میں تینوں سمجھایا کہ میرا پتر، سانوں کوئی نہیں لوڑ کسے نال دشمنی گڈھن دی، ٹھیک ہے نا؟ چلو، تہاڈے منہ میں نہیں کردا، اک واری، میں دوئی واری، اک واری ہور وی نہ کرنا۔ یعنی کہ توں تاں سواد لیندا ودا ہے نا اونوں کٹاون دا، ہے نا؟ میں آہنا کہ تسی نہ کٹی بگے۔ ہلا میں نہیں کٹیندی۔ توں آ اپنا کم کر، آ مجھ جیہڑیاں نوں کھول کے نا تے ایتھے کلے تے بنھ تے پٹھے پا، منٹ مار۔ ہاں، علی کدے؟ میں گھر۔ گھر جتھے وی ہے، باہر نکل، موٹر سائیکل لے، میں آندی پئی ہاں، چلیے اتھوں۔ بنیا کی ہے؟ ایتھے چھڈ کے نکلیے اتھوں۔ تیرے مگر روزانہ میری بے عزتی ہوندی ہے، روزانہ میرا بھرا میرا منہ جھڑکدا، مریندا کٹیندا ہے، اتوں ہے، میتھوں اتنی مار نہیں برداشت ہوندی، نہ میں ایتھے رہنا ہے۔ تے تینوں تے آکھیا میں وی نہ کوئی گل شل گھٹ چھڈ، پر بیماری توں جان چھٹسی۔ میں کجھ نہیں کر سکدی، لیکن میں گھروں نکلدی پئی ہاں، میں فیصلہ کر لیا۔ توں موٹر سائیکل لے کے نکل، میں آندی پئی ہاں اتھے موڑ تے، اگے چلیے۔ ایتھے چھڈ کے دور وگ جانے نا، نظر ہی نہ آ۔ جتھے نماز نہیں پڑھدے بکین دے تھلے، اتھے میں ویٹ تیرا کردا پیاں جتنا جلدی ہو سکے، اور 2 گھنٹے میں تیرا ویٹ نہ، نہ، میں آئی 5 منٹاں چ، توں اتھے کھلو، میں آئی۔ آ، میں ویٹ کر۔ ٹھیک ہو۔ ہن میرا کیا سکھ لے لا کم۔ او ڈکے نا۔ اے سمرن، سمرن، توں کدھر جاندی پئی؟ میں بھائی ایتھے چھڈ کے جاندی پئی۔ کیوں؟ کی بنیا؟ مڑ دساں بعد، فی الحال۔ او چغلا نہ مار، ٹھہر، چپ کر۔ کی بنیا؟ میرا بھرا، میں اس نال پیار کردی ہاں۔ تے میں شادی وی اس نال ہی کرنی ہے۔ اچھا۔ میرا بھرا نہیں مندا پیا۔ تے کملی بلا، ایتھے دے وچوں نسن دا کی فائدہ ہے؟ میں اس تھیں جہاں نہیں۔ توں چپ کر کے چل میرے نال گھر۔ نہیں، میں گھر کو نہیں جانا۔ او میرا پتر، گل تاں سن پہلے میری، کھپن لگ گئی۔ میں تیرے بھرا نال گل کرنا تے اسے نال تیری شادی کرنا، مڑ ٹھیک ہے؟ ایہہ گل ہو ہی نہیں سکدی۔ میں کرا لیساں گا، ایتھے چ اس کی رہنا۔ چلو جی، اور لیٹا۔ من جاسن او؟ ہاں، میں منا لیساں۔ علی نوں ویکھ لویں۔ علی میرے گھر تے توں وی میرے گھر، میں تیرے بھرا نال پہلے آپ جا کے اوتھے گل کرنا اوندے گھر جا۔ مارن کٹن دے اگے نوں۔ او یار، کجھ وی نہیں میں ہون دیندا، آکھیا جو ہے، اور باجو، ہٹا پچھے۔ علی نوں خراش وی نہ۔ کجھ وی نہیں، این انگل وی نہیں کھولیندا۔ اللہ چار بندہ میں ہاں نہیں۔ میری گل سن، مینوں جاون دے۔ او کملیا، جدوں تینوں بہت سخت ہے۔ ہن میری گل سن نا، میتھوں ڈھیر سخت کوئی نہیں۔ نہ میتھوں رقبے چ ڈھیر ہے، نہ میتھوں بدمعاشاں چ ڈھیر ہے، نہ لگدیاں چ ڈھیر ہے۔ تینوں میں پہنا، توں میرے گھر بھجیا، اوتھے نادیہ کول بہو، علی نوں میں ڈیرے تے بہا لینا۔ مڑ دی گلاں چ آ کے کسے ہور نال میں شادی نہیں کرنی ہے۔ اسے نال کریساں گا، تینوں ہن میری زبان تے اعتبار کوئی نہیں؟ اعتبار ہے۔ اور بھائی، اور آ علی اوئے، علی پتر، اور بھائی۔ اوئے نہیں، پرے وڑکیاں کر لا۔ کہ میں لب کے پھاٹا کے دتی تے مڑ چنگے رہ جاسو۔ چگول نہیں تاں۔ میری ہوئی کی ویندا پیا، میرے نوں پرا کر لینے وڑکیاں میں پہلا تینوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ صحت طبیعت ٹھیک ہے؟ واہ، شکر اللہ پاک دا۔ دھار ہن کڈھی ہے؟ ہن کڈھنی ہے دھار، او حال تک تاں۔ اے تے کدھر کھپدا پیا؟ او ویند نوں پئی بکریاں وچ پائی ودا ہے۔ بڑے ہر ویلے لڑدا جھڑدا رہنا، کی گل ہے؟ خیر تے، دماغ شماغ ٹھکانے ہے؟ بڑے اتوں گرمی مت ماری کھلوتی ہے، کوئی نہ مت ماری ہوئی لوگاں۔ میں اودے گھر تیرے گیا تو کوئی نہ ودی، چھوہر ای کائی نہ ودی، تے اے میں دسو۔ چھوہر گھرے ودی آ، کیوں انہاں دا گھر؟ کاشا وی کائی نہ گھر، اگلی گل پہلے میری سن لا۔ او آ وگی جاندی تے میں انہوں ہٹا کے لیندا۔ کدے وگی جاندی؟ او چھوہر جٹ نال، علی نال۔ تے گل اسے چ ہے، ہن اے پنڈ دی بےعزتی آ، چھوہر وگ جاندی تے پنڈ دی بےعزتی کہ ساریاں دی بےعزتی آ۔ توں مہربانی کر تے میرے آکھے لگ، جیہڑی او جاون والی میں اوندا سر لاونا ہے۔ او یار، بہت یار، شرم نہیں میری تے لب کے۔ اوئے ہن گل تاں سن، گل تاں سن، چگلاں نہیں مریندیاں۔ چگلاں ماریاں نظام سارا نہیں چلدا۔ جے ہن وگ جاندی۔ او میرے پیو دی۔ اوئے ہن اک منٹ ٹھہر نا، حوصلہ تک، جے وگ جاندی کن ماریاں؟ میں دوواں مار چھڑنا ہن۔ کدے مارے؟ میں دوواں مارنے۔ کیویں مارے آ؟ جے بس میرے پلے کی چھڈیا؟ ہن ٹھہرن، جے تے لبھے نہیں نا تو مارے کیویں آ؟ اے دس، میں بلادری کوئی نک وی، منہ وکھاون دے قابل ہاں؟ تے گل اوہی کیتی نا، میں اونوں بہن بنا کے واپس ہٹا آندا ہے، او چھوہر جٹ نوں اودے گھلیا اپنے گھر ہو، تے توں مہربانی کر تے رضامندی وچ خوش ہو کے توں اوہدی شادی اوہدے نال ہی کر چا۔ اگر او میری اک منٹ سنے نا، اگر تیری ماں جیندی ہوندی، تیرا پیو جیندا ہوندا، او چھوہر دا فیصلہ کرے نا۔ ہن توں وڈا ہے، او تیری تس من چھڈی، کسے نوں منہ وکھاون جوگا توں نہ ہونا۔ ایتھے کیڈا بڑ بڑ کریندا، پرا کر تے اورا کر۔ جو وگ جاندی، اے توں اللہ دا شکر ادا کر، اگوں چلو میں آمدا پیا، شہر گیا ہویا، تے انہاں نے میں ڈک لیا۔ بڑیا ساڈی بلادری دے وچ نا اج تک اساں رشتہ باہر نہیں کیتا۔ او ساڈی بلادری دے نے، سن بلادری گلاں کوئی نہیں کرنیاں۔ او یار، زمینداراں دے وچ اے نظام چلدا رہندا ہے، ہنجراواں دیاں سپراواں، سپراواں دیاں چدراں، اے نظام دنیا تے ہے۔ پچھوں سارے اماں حوا تے پیو آدم دے ہی ہاں۔ اے ذاتاں باتاں ایتھے آ بنیاں۔ تے توں مہربانی کر، میرے آکھے لگ تے انہاں دی رضامندی خوش ہو کے، اگر او خوش ہے تے تینوں کیہڑا رولا؟ کل نوں دکھ ہوئے، تکلیف ہوئے، تینوں تاں نہیں آکھ سکدی۔ اچھا، توں اک کم کر، او جٹاں نوں آکھ، ہاں۔ چار بندے لئی آویں۔ ٹھیک ہو۔ کوئی برات نہ لیاویں میرے بوہے تے۔ ہاں۔ تے ترے کپڑے ولیٹ کے تے گھر لئی جاویں۔ تے میری بہن نوں آکھیں، مینوں شکل نہ وکھاوے۔ چاؤں بندیاں دی وی کائی نہیں لوڑ۔ او چپ کر کے نکاح چ کرنا، توں تے میں وچ ہو جساں، انہاں دوواں دے نکاح چ کرنا۔ او اپنے گھر، توں اپنے گھر تے میں اپنے گھر۔ توں اونوں نا، ہاں۔ لایا میرے گھر ہو۔ ہاں۔ میں اوندی شکل ہی نوں ویکھنی۔ لیکن چار بندے لئی آویں تے اچا نہیں بولنا تے بدتمیزی والی کائی گل میں نہیں بولدا۔ اے بلا میرے مگروں لاہ۔ لہہ جاسی۔ جا، انہاں نوں آکھو، بھئی چار بندے لئی آویں تے اے نبھا کے لے جاویں۔ چلو ٹھیک۔ جہاں بے دانتیا، کیہڑی شے دی تینوں بکھ تکلیف آ تے توں جناب والے میری پگ مٹی رلا چھڈی ہے۔